درود شریف کا نذرانہ پیش کرو چا ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقولوا للناس حسنا آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبتنا الپڑھو اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين مانگ رب تو ہو دے یار دانا رب منگاڑ تو یا نیت نماز قیام وچ منگ تیرے بہن تو پہلے دے مقصود نصیب مسافر دا کوئی جت ہے آمر رزق خدا دی لہن تو پہلے کوئی جیو جیاں بھی ہے رب تعالیٰ نے کہیں کو دکھا تو نہیں سمایا نا رب دی لہن تو پہلے پہلے رزق دے دیں دے آؤ نبی دے غلاموں عرض پیا کرے نا کوئی جت ہے آمر رزق خدا لہن تو پہلے دے بھائی اقبال خان صاحب اور جتنا بھی حضور دے عاشق بھائی جان پر یہ محبت کو سلام ہے عظمت والدین دے ماں دے شان دے حوالے نال ایک جملہ پیش پیا کرے نا سن سو انشاءاللہ ہاں ٹھار کو سی تلے قدم باتے جنتی ہے میرے آقا دا نہ اچھا بول نہ جھڑکا دے قرآن دے وچ بیان ماہ
اکرم پیو راضی ہے او تے راضی رب رحمان جائیں تے اکرم پیو راضی ہے او تے راضی رب رحمان جے دنیا اندر تو سب چاہے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال تے وچ اس حالت وچ تمہیں جی لیا کر اچھا بول جاتا اگے بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جے دنیا اندر تو سکھ چاہے پیر ماں دے دھو مقام کھلپا مقام بڑول وفاد جگ کے پیام بڑول مقام چاہتے ندان چے کر نبید کردہ غلام بڑول اللہ تبارک و تعالی دی حمد و ثنا میٹھے محبوب دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھن دے بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں عزیزوں نوجوانوں دلی دعا ہے جو اللہ سونا حق اور سچ آکھن دی توفیق نصیب فرماوے اللہ پاک سارے کو قرآن پاک پڑھ کے قرآن پاک سمجھ کے قرآن پاک تے عمل کرن دی رب تعالی توفیق نصیب فرماوے حضرات محترم تو آپ کو پتہ ہے میں کوئی تنقیدی تقریر نہیں کریں دا کہیں دی دل آزاری کہیں دا دل دکھاون میرا مقصد نہیں ہوندا محبت الواز کرنے محبت علی تقریر نفرت علی تقریر نہیں اسا نہ بم والے ہیں نہ برود والے ہیں مل کے آکھو اسا سونے نبی دے درود والے ہیں الحمدللہ درود ایک ایسی عبادت ہے ایسا تحفہ ہے ایسا عظیم جناب والا سارا سرمایہ ہے میرے میٹھے نبی فرمائے جڑا میرا امتی غلام روزانہ 50 مرتبہ اٹھ دیں مہ دیں سمجھیں ٹر دیں زیادہ بھی نہیں 50 مرتبہ میں مصطفیٰ دی ذات تے درود پاک پڑھے سونے نبی فرمائے صافات ہو یوم القیامہ کل بروز قیامت میں نبی ہوں نال مصافہ فرمائے جے کو حضور دا مصافہ نصیب تھی پو میں کو رسول جانوی ہو جہنم دے وچ سڑسی نا بلکہ جے کو قیامت دی نبی سیدہ مصافہ نصیب تھی پو سی وہ بندہ جنت دا حقدار بھی ہے تے میرے نبی دی سفارش دا حقدار بھی ہے تے میرے پاک نبی دی رحمت دا حقدار بھی ہے حضرات محترم بالکل بغیر ہی کہیں تمہید دے جنہیں دے پیو مائی دنیا تے زندہ ہیں خوش نصیب ہوئے جو اللہ تو کوئی عظیم نعمتاں دیتے ہیں اور انہیں دی خدمت کرن دا رب نے تو کو موقع عطا فرمائے انہیں دی عزت کرن دا رب نے تو کو موقع عطا فرمائے کیونکہ ماں باپ ایک ایسی عظیم نعمت ہیں جنہ دا ذکر اور جنہ واسطے دعا اللہ پاک نے نماز دا حصہ بنائی ہے اور بندہ اگے پیچھے نماز کرنے بغیر خان صاحب پیو مان الوا کے راضی نہ ہوئے لیکن جڑے والے نماز پڑھانا دے اتحیات اجبائے کے مجبوران کو پیو ماں کی تے دعا منگنی ہے اگر نہیں منگدا تا نماز ویندی ہے توجہ ہے نہ سے رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اگر دعا پیو ماں کی تے نہیں منگدا تا نماز ویندی ہے اگر دعا منگ دے تو بہر آ کے سیدھے ہاتھ نال سلام نہیں کرے دا تو کیڑے منہ نال نماز بیٹھا پڑھ دے وہ عقل دے نال سوچ یا پیو ماں دی بے ادبی کرن چھوڑ دے یا نماز پڑھن چھوڑ دے جے کر نماز پڑھ گئی تو سچے دل نال اما بابے دی عزت نہیں کیتی کر پیو ماں دا ادب تے حیا بھی کیتا تو میرے پاک محبوب علیہ الصلوۃ والسلام دے غلام
اور نوجوان دا اکثر گلا ہوندے سارے نال جو قاری صاحب تساں ساکو تا دے جو پیو ماں دی عزت کیتی کرو تھوڑا جا اے وی دسایا کرو جو پیو ماں دے حق کو کیا ہے اور میں تو عرض کرنا چاہنا اور جیڑا نوجوان کو آکھو نا جو پیو ماں دے چہرے دی زیارت کر اللہ مقبول حج دا ثواب دے سیا تا کوئی جوان بھی جو جواب دے دے میں قاری صاحب دل سادہ بھی آدے تو اساں بھی سویر دی نماز پڑھ کے اپنے پیو ماں دے چہرے دی محبت تے پیار نال زیارت کرو انہاں دے چہرے کو تکو ثواب حاصل کرو سادہ بھی دل آدے تو اساں بھی اپنے خانے کعبے دا دیدار کرو پر کیا کرو قاری صاحب ساری بھی تو مجبوری ہے جو سادہ کعبہ اٹھیدا جو 9 بجے اور میں کوئی دسو جیڑا ابا سے جمرے تک کپڑا تان کے ستا پیارا میں پتر باجدید بستانی بن سی پتر بابا فرید بن سی پتر باو سلطان بن سی نا جے کر چاہنے جو اولاد نیک تھی پوے نصیبہ تے مقدرہ والی بن پوے تول تیرا حق کے پہلے تو رسول اللہ دی شریعت تے عمل کر اپنی اولاد کو رزق حلال کھوا اور توڑے جو دنیا تے چلائی ویسے کدا قبر ہے جو ویسے اپنے کم کار تیری اولاد عبادت کرے سی پہلے تیرے کتے قرآن دا تحفہ بھی جیسی دعائیں مغفرت بھی کرے سی پتر چنگے کام کریں اولاد چنگے کام کرے پیو ماں دا ہاں کر دے میں جو ہر دوسرا دوستہ دے سامنے قرآن بیٹھا پڑھدا نبی دا فرمان جو بیٹھا پڑھدا میرے جو والد گرامی تمہارے استاد الحمدللہ سارے بھی استاد اور سارے والد صاحب جو سٹیج تے بیٹھے انہیں کتنا ہاتھ ٹھردا بیٹھے کتنا خوشی ملدی پئی ہے تو میرے پاک نبی دے غلاموں پتر اولاد ہمیشہ چنگے کام کرے تو پیو ماں جا اکھی ٹھر پوندے دعا منگ اللہ ایو جی اولاد رے وے جڑی اولاد پیو ماں جا اکھی ٹھارے ذلت تے رسوائی دا سبب نہ بنے اساں تاج سکے پیو ماں ہے انہیں دی عزت احترام نہیں سے کرے دے آدھرا میرے نبی دی سیرت تا پڑھ کے دیکھ میرے پاک محبوب کتنا ماما دا ادب کر کے سکو رسائے اللہ تو کو کہنا مننے دوستا باپ دیکھا ہے وہ مقام جرانہ جتھا کر اسا وینے ہیں عمرے تے وینے ہیں تے ولا اتو ون کے طواف بن کے تے عمرے تے نیت کر کے واپس آنے ہیں تے مکہ پاک تے طواف ان کرنے ہیں مقام جرانہ اتھائی وسطی جرانہ دے اندر حضور دا زمانہ ہے میرے مدنی کریم صحابہ کرام دے نال حضور علیہ السلام میں گوشت تقسیم بیٹھے فرمیدن اچانک میرے پاک محبوب دی نگاہ نبوت جو اٹھیے کیا دے دن سامنے ایک بڑھڑی اممہ سواری تے سوار تھی کے پیان دیئے جدہ بڑھڑی اممہ کو نبی سے آندہ دیتے حضور نے گوشت تقسیم کران روک دیتے نبی سے اٹھی کے ٹور آؤ امام الانبیاء دی پاک وات غلاموں آمنہ دلال امت دے غمخار ٹور پیر سواری دے قریب آئے میرے پاک نبی اس سواری دیواگ نبیے بڑی امہ دا ہاتھ پکڑے دے حضور میں سواری تو تلے لائے بڑھڑی اممہ کو گھن لائے میرے پاک نبی اپنی مسند سے بلھائے مٹھے مٹھے بول بولے دے رہے گئے اور بڑھڑی اممہ جنہ بول مٹھے بولے نبی سید کان مبارک نال اپنا منہ مبارک رلا کے کلام کرنا میرے حضور جنہ کلام فرماونا بڑھڑی اممہ دے کنا مبارک دے نال اپنے ہونٹ مبارک رلا کے کلام کرنا کچھ دیر یہ معاملہ چلتا رہ گئے مٹھے مٹھے کلام تھیدے رہ گئے کچھ دیر دے بعد اممہ اجازت منگیے میرے مدنی کریم لجپال نال تر پائن حضور والبا ادب طریقے دے نال گدیاں گل